کیتی قائم مثال حسین۔ قرآن حسین دے نال ہی وے تے قرآن دے نال حسین۔ زندگی اندر آ لو۔ آہدا پیاں تائیں دین پچھے، وچ کربل دے ڈتے گن گن مال حسین۔ کوئی منے یا نہ منے، اسلام وی خود تسلیم کریندا ہے، بہوں لجپال حسین۔ کیا بات! سارے جواب دیو۔ سرتاج انبیاء کا پیارا حسین۔ میں نوکر ہاں، بسم اللہ۔ میں نوکر بھائی جان، بسم اللہ۔ بڑے عرصے توں بعد چاچا مختار۔ بسم اللہ۔ سرتاج انبیاء کا پیارا حسین۔ میں نوکر، میں نوکر۔ میں نوکر بھائی جان، بسم اللہ۔ کیا بات۔ میں نوکر۔ سرتاج انبیاء کا پیارا حسین۔ پوری کائنات دا سردار ہے حسین بادشاہ۔ سرتاج انبیاء کا پیارا حسین۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ زندگی ہوون، زندگی ہوون۔ بولو۔ ہو روتے ہیں دنیا میں گلفام اس لیے، ماں دی ملکیت جو آئی، کائنات دے وارث جو آئے، دریاواں دے مالک جو آئے۔ قدموں میں تھا فرات پیاسا حسین۔ جیہڑے روون آئے ہو، بھلو وے، بھلو وے، ہائے کر چھوڑیا، بسم اللہ۔ اکبر دا بابا حسین، سکینہ دا بابا حسین، صغریٰ دا بابا حسین۔ میں حسین دا ناں چایا اے، جیندی بھین 70 قدم تے سر تے قرآن چا کے آہدی رہی اے، کمینہ نہ مار، میڈا ہکو بھرا اے۔ واہ واہ واہ، نوکر ہاں۔ جی جی، ہتھ نہ بنھ، نوکر ہاں، بھلو ہووے، بھلو ہووے۔ بی بی آہدی اے، کمینہ نہ مار، میڈی ماں چکیاں پیہ پیہ پلیندی رہی اے۔ نوکر ہاں۔ جی جی، کئی بال نے، جوانی سلامت ہووے۔ بسم اللہ، بھلو ہووے، ہائے کر چھوڑیا، بسم اللہ۔ بی بی آہدی اے، کمینہ نہ مار، ایندا وال ترٹ ونجیا، میڈی ماں ساری ساری دیہاڑ روویا۔ بڑی منظور مجلس ہے، بڑی منظور مجلس ہے۔ بھلو ہووے، میں غلام ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بی بی آہدی اے، کمینہ نہ مار، ایندا وال ترٹ ونجیا، میڈی ماں ساری ساری دیہاڑ روویا۔ جی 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 جی، میں غلام ہاں، میں نوکر ہاں، میں بسم اللہ کرنا۔ بی بی آہدی اے، کمینہ نہ مار، ایندا وال ترٹ ونجیا، میڈی ماں ساری ساری دیہاڑ روویا۔ بی بی آہدی اے، زمین اچی آ، میں بھرا دا سجدہ ویکھنا اے۔ اوڈوں میرے امام دی آواز آئی اے، زمین جھکی آ، مینوں گستہ بہن نہ ڈیکھے۔ جی بھائی، جی بھائی، جی بھائی، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، نوکر بابا، نوکر ہاں، نوکر ہاں، بسم اللہ۔ بی بی آہدی اے، زمین اچی آ، میں بھرا دا سجدہ ویکھنا اے۔ جی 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 جی، بسم اللہ۔ ایہو کوئی ڈھل لگدی اے غریباں دے غم وچ۔ بی بی آہدی اے، زمین اچی آ، زمین جھکی آ، مینوں کسدا بھین نہ لیکھے۔ واہ واہ، جوانی سلامت ہووے۔ نوکر۔ زمین دی آواز آئی اے، مولا تیری مناں یا تیری بھین دی مناں؟ او ابوتراب دی دھی اے، توں ابوتراب دا پتر ایں۔ میرے امام دی آواز آئی اے، زمین جیویں میری بھین آہدی اے، ایہو نے کر۔ کر ماتم، بسم اللہ۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ۔ زمین دی آواز آئی اے، مولا تیری مناں یا تیری بھین دی مناں؟ او ابوتراب دی دھی اے، توں ابوتراب دا پتر ایں۔ میرے امام دی آواز آئی اے، زمین جیویں میری بھین آہدی اے، ایہو نے کر۔ جوانی والے، جوانی والے۔ جی بھائی جان۔ نوکر ہاں، ہزار دفعہ کا جاتا، بسم اللہ۔ او میری بھین شام ونجنا اے، میری بھین بازاراں چ ونجنا اے۔ حیران ہو کے مجلس نہ چھڑی کر، میں غریباں دا ذکر کھلا کرینا، جنہاں نوں دفنایا کائے نہیں۔ او مسلمان سڈاون والے اج تائیں نہیں سنیا، جنازہ محمد ہووے، بندے ست ہوون۔ جنازہ بتول دا ہووے، بندے نو ہوون۔ جنازہ حسن دا ہووے، کفن دو۔ واہ واہ، نوکرا، ہتھ نہ بنھو، ہتھ نہ بنھو، میں عزاداراں دا نوکر۔ جنازہ محمد ہووے، بندے ست ہوون۔ چاچا مختار، جنازہ بتول ہووے، بندے نو ہوون۔ جنازہ حسن دا ہووے، کفن دو ہوون۔ جنازہ حسین دا ہووے، چاون والا کوئی نہ ہووے۔ ماتم کر کے آکھ، ہائے حسین۔ جی کائی بال نہیں، جی کائی بال نہیں، جی کائی بال نہیں۔ جنازہ بتول دا ہووے، بندے نو ہوون۔ جنازہ حسن دا ہووے، کفن دو ہوون۔ جنازہ حسین دا ہووے، چاون والا کوئی نہ ہووے۔ ماتم کر کے آکھ، ہائے حسین۔ ہولے ہولے جان کے آکھیا، میں ویکھیا، میں زخمی کیڈا ہو گیا۔ تساں دور دور توں مکانی مجلس سجا بیٹھے ہو۔ کہیں 1 میل کرنا اے، کہیں 2 میل کرنا اے، کہیں 5 میل کرنا اے، کوئی او مجلس وچ مکانی آئے بیٹھے، جنہاں شام ونجنا اے۔ آیو گھولی شام، نہ ہووے ہا شام نہ رلے ہا، نوکر بھائی جان۔ کہیں ایران ونجنا اے، کہیں قم ونجنا اے، کہیں شام ونجنا اے۔ نہ ہووے ہا شام نہ رلے ہا، علی بادشاہ دیاں دھیاں۔ ہک لحظہ میکوں قتل نہ کرو، مینوں کرن دے استقبال۔ تے میڈا نانا گئے وچ کربل دے، گھن دھی اپنی کوں۔ واہ حسین۔ ہائے کر چھوڑی، بسم اللہ۔ اچھا بابا، بسم اللہ۔ ہک لحظہ میکوں قتل نہ کرو، مینوں کرن دے استقبال۔ او میڈا نانا گئے وچ کربل دے، گھن دھی اپنی۔ جی، جی، جی کراں، جی کراں، کائی بال نہیں۔ میں ہزار دا، ہتھ نہ بنھو، ہتھ نہ بنھو۔ ہک لحظہ میکوں قتل نہ کرو، مینوں کرن دے استقبال۔ او میڈا نانا گئے وچ کربل دے، گھن دھی اپنی کوں۔ کر ماتم، بسم اللہ۔ جی۔ ہک لحظہ میکوں قتل نہ کرو، مینوں کرن دے استقبال۔ او میرا نانا گئے وچ کربل دے، گھن دھی اپنی۔ اس توں وڈا مصائب کوئی نہیں۔ ہوندے نازک دل وو ماواں دے وو۔ او دنیا تے قائم مثال، میکوں ماں دے سامنے قتل نہ کر، میڈے چھوڑ دے سر دے۔ روون۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بھلو وی، بھلو وی، بھلو وی۔ ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں۔ ہک لحظہ میکوں قتل نہ کر تے مینوں کرن دے استقبال۔ او میرا نانا گئے وچ کربل دے، گھن دھی اپنی کوں۔ ہوندے نازک دل وو ماواں دے وو۔ ہوندے نازک دل وو جی۔ ہوندے نازک دل وو ماواں دے وو۔ او دنیا تے قائم مثال، میکوں ماں دے سامنے قتل نہ کر، میڈے چھوڑ دے سر دے۔ ہائے کر چھوڑے، ہائے کر چھوڑے۔ اللہ میرے بزرگاں دا صف اعزا وچ ہے، قبول فرماوے، بڑی مجلس منظوری آلی ہے۔ تہاڈا مہمان ہاں، دور دراز توں سفر کر کے۔ حسین او غریب اے۔ ہائے کر چھوڑی، ہائے کر چھوڑی۔ نبی دا تاج لتھا ہویا ہے۔ آواز آئی ہے، حسین! آکھے تاں اکبر جیوا دیواں۔ جیں ویلے اکبر دا نام آیا، میرے امام خنجر تلوں گردن پھیری اے۔ رو کے آہدن، میں ایہہ نہیں آہدا، نانا سائیں مینوں اکبر پتر جیوا دے۔ او ٻیا ایہہ نہیں آہدا، وطن توں میکوں نکڑی دھی منگا۔ کر ماتم۔ جی، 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 بسم اللہ، بسم اللہ۔ میرے امام خنجر تلوں گردن پھیری، رو کے آہدن، میں ایہہ نہیں آہدا، نانا سائیں مینوں اکبر پتر جیوا دے۔ او ٻیا ایہہ نہیں آہدا، وطن توں میکوں نکڑی دھی منگا۔ بسم اللہ۔ ہک ڳالھ تیکوں میں آہدا ہاں وو، او یا رب کولوں منوا دے۔ اڄ لوح محفوظ دی تختی تے میری بھین دی قید مٹا۔ واہ واہ، بھلو وی، بھلو وی۔ ہک ڳالھ تیکوں میں آہدا، ہائے غربت، ہاں یا رب کولوں منوا۔ اڄ لوح محفوظ دی تختی تے میری بھین دی قید مٹا۔ جوانی مانے۔ اچھا، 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 میں پورا بند پڑھدا۔ بسم اللہ، ہزار دفعہ آکھاں۔ میرے امام خنجر تلوں گردن پھیری، رو کے آہدن، میں ایہہ نہیں آہدا، نانا سائیں مینوں اکبر پتر جیوا دے۔ او ٻیا ایہہ نہیں آہدا، وطن توں میکوں نکڑی دھی منگا۔ ہک ڳالھ تیکوں میں آہدا وو، یا رب کولوں منوا دے۔ اڄ لوح محفوظ دی تختی تے میری بھین دی قید مٹا۔ او میری بھین پردہ دار اے، شرابی لو۔ اللہ تہاڈی زندگی، اکھ جانے تے 1600 میل دی تھکی سن جانے۔ جیہڑے نیت کیا جو قضا نہ ہوسی۔ اس معصومہ دے دو وین سناونا چاہنا۔ چاچا جیندی عمر تھوڑی آئی، دکھ زیادہ ہے۔ حسین دی معصومہ دھی، جیہڑی آہدی، بابا، نہ توں لبھنا، نہ تیرا سینہ لبھدا۔ آہدی، بابا، دھی مٹیاں تے سمدی ودی ای۔ بابا، تیرے بعد کمینیاں در لا لئے۔ بابا، تیرے بعد مینوں گھوڑیاں نال ٹریندے رہن۔ بابا، میریاں تلیاں زخمی ہو گئیاں۔ بابا، میریاں تلیاں پھٹ گئیاں۔ 200 ویرھا گزرے، دنیا ہک شبیر اے۔ او ہک بھین دے سامنے قتل تھیا، دوجا بھین دے نال۔ جی، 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 میں غلام ہاں۔ جی، جی، ملک صاحب، بسم اللہ۔ دو صابر گزرے دنیا تے، او ہک عابد، ہک شبیر اے۔ او ہک بھین دے سامنے قتل تھیا، دوجا بھین دے نال۔ جی، جی، جی۔ دو صابر گزرے دنیا تے، تے ہک عابد، ہک شبیر اے۔ او ہک بھین دے سامنے قتل تھیا، دوجا بھین دے نال۔ جی، جی۔ آہدا پیا ہک زخمی دی پیشانی چوں، بیٹھی بھین چھکیندی تیر اے۔ دوجا پچھدا ای پیو دے قاتلاں توں کتھ دفن کراواں۔ کر ماتم۔ جی۔ ہک زخمی دی پیشانی چوں، بیٹھی بھین چھکیندی تیر اے۔ دوجا پچھدا ای پیو دے قاتلاں توں کتھ دفن کراواں۔ ہائے غربت۔ بسم اللہ۔ پیو دا سر ملیا اے میرے۔ اچھا، اچھا، میں غلام ہاں۔ دو صابر گزرے دنیا تے، تے ہک عابد، ہک شبیر اے۔ او ہک بھین دے سامنے قتل تھیا، دوجا بھین دے نال۔ ہتھ مار کے آکھ ہائے معصومہ۔ آہدا پیا ہک زخمی دی پیشانی چوں، بیٹھی بھین چھکیندی تیر اے۔ او دوجا پچھدا ای پیو دے قاتلاں توں کتھ دفن کراواں۔ ہتھ مار کے آکھ ہائے معصومہ۔ پیو دا سر ملیا اے۔ میرے امام پانی نہیں روندے، آہندے قبلہ صاحب نوں منبر دیواں، آخری وائن۔ میرے امام پانی نہیں روندے، آہندے خون روندے آندے۔ جیں ویلے زندان دے دروازے تے آئے، ہکل مار کے آہدا، سکینہ نت پچھدی ہاویں بابا ملن آیا ای۔ انج آئی اے جیویں جھگ توں پانی آندا اے۔ پیو دا سر جھولی اچ پا کے آہدی اے، بابا تیرے بعد دھی رل گئی اے۔ ستواں وین کیتا چاچا جی حسین بادشاہ دی دھی، مولا سجاد ہتھ لاوے تاں انا للہ و انا الیہ راجعون۔ ٹر گئی معصومہ سین، اوکھے تے بھاویں سوکھے، میرے ماں بھین نوں غسل لوایا، کفن دا کوئی نہ، بھین نوں میلے چولے دفنایا نے۔ بزرگاں دا وین سناونا چاہنا۔ کیتا فجر دے وقت نمازی قیدی وت اذان دے بعد اعلان اے، او میری 4 سالاں دی بھین آئی مر گئی اے وچ۔ مرحبا، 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 ہتھ نہ بنھ، ہتھ نہ بنھ۔ کیتا فجر دے وقت نمازی قیدی تے اذان دے بعد اعلان اے، او میری 4 سالاں دی بھین آئی مر گئی اے وچ زندان۔ جی۔ میرا اتھ کوئی رشتہ دار نہیں، ہاں قید دے وچ مہمان۔ کوئی آن شریک جنازے ہووے، میرا تھی گیا ای بہوں نقصان۔ اجاں دفن نہ کر میڈا چن عابد، میڈے اکبر ویر نوں آون ڈے۔ کر ماتم، کر ماتم، کر ماتم۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اجاں دفن نہ کر میڈا چن عابد، میڈے اکبر ویر نوں آون ڈے۔ جی۔ بسم اللہ، بسم اللہ۔ روکے تاں زندگی دا کوئی پتہ نہیں، روکے تاں اگلا وین سناونا چاہنا۔ میرے ماں بھین دا جنازہ چایا اے، غریباں دے قبرستان گھن آیا اے، کھٹی کھٹائی قبر ملی اے۔ ارادہ کیتا قبر لہاواں، میری سین دی آواز آئی اے۔ میں وچ زندان دے کوئی لگدا نہ، راہ جا۔